ہیلو گائز، السلام علیکم۔ کے حال ہے؟ ٹھیک ہو؟ تے اج اساں منجی نوں سپرے کروں آں۔ تے کیوں کروں آں، اے تہانوں اساں دس دینے آں۔ کیویں ہوسی تے کیویں دوائی کتنی پوندی ہے کلے دے وچ، کتنیاں بوتلاں لگدیاں ہن تے کیویں ہوسی تے او تہانوں اساں آ دسدے آں۔ ساری دوائی جیویں رلدی ہے تے ہن آ پانی دے کین کتنے پاونے ہن، او تہانوں دسنے آں۔ تے آ بھائی ہوری دوائی گھتدے پئے نے ڈرمی وچ، دیکھ لئی۔ ہن دوائی دے وچ فرق نہیں، نہیں، ماسے دا وی۔ نہ تئی ڈھٹ تے نہ مائی ڈھٹ۔ تے پوری ہے تے میری پوری ہے۔ آ نالی توڑے سے پار دے۔ ہاں، کیا حال ہے؟ آ پانی پوندا پیا ڈرمی۔ تے اے ہک ڈرمی ہے، کتنے کین پوندے نے بھائی؟ اے جی 50 لیٹر دی ہوندی ہے۔ ہاں۔ 20 لیٹر دی۔ 20 لیٹر دی ہے تے ایویں بس سانوں پتے لپیٹ دی شکایت جہی ہوئی ہے تے اسی جناب کرنی شروع کر دتی ہے۔ اچھا۔ دوائی۔ ہاں۔ اللہ خیر کریسی تے صاف ہوندی ویسی۔ اچھا۔ جی ہاں۔ تے وے ڈلو کتنے پوندے نے ڈرمی ہک دے؟ ڈلواں دا حساب ہی کوئی نہیں، جدوں پانی 20 لیٹر دیندا چھڈیا۔ ہاں۔ تے آ دوائی دا ناں ہے، ویکھ لیو تساں، دوائی والی بوتل ہے۔ تے آ پتے لپیٹ بیماری لگی پئی ہے منجی نوں، تے اساں آ دیندے پئے آں، چیک کر لیو تساں۔ ہوری لئی جاندے کروے سپرے، تے اے آ چاچو ہوری پیندے پئین تے انشاءاللہ سپرے اچھا ہوسی۔ ہاں۔ سپرے دے وچ کوئی ڈیفیکٹ نہ بنسی۔ اچھا۔ جیڑا اسی کر چھڑساں، او تہانوں یاد آسی۔ سائیڈ تے ہو جا۔ آ بیماری لگی ہوئی ہے پتے لپیٹ، آ ویکھ لیو تساں۔ تے خبردار ہو جاؤ، جلدی جلدی اپنیاں منجیاں چیک کرو، بہوں بیماری پھیل گئی ہے۔ آ ویکھ لیو پتے لپیٹ، آ چیک کر لیو۔ تے آ بھائی ہوری سپرے کردے پئے، ویکھ لیو۔ تے آ چاچو ہوری چلے گئے۔ انشاءاللہ تعالیٰ اگلے ولاگ ملساں تے میرے فل ولاگ ویکھے کرو تے فل مدد کرو یار۔ میں تہاڈے واسطے انے پیارے ولاگ لے آنا کہ منجی نوں دوا